محمد وآلہ وصحبہ وبارک وسلم وسلم علیہ. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. فالذین آمنوا وعزروه ونصروا صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سارے پڑھیے صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک سیدی یا حبیب اللہ. صلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک سیدی یا خاتم النبیین. اللہ رب العزت دی حمد و ثنا دے بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شفیع روز رضا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات وجہ تخلیق کائنات جان جہان کائنات جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ در عرض کرنے دے بعد میرے بڑے ہی معزز اور محترم علماء کرام نعتخانہ نشری لسان نقیب صاحب حفاظ کرام حاجی صاحبان قرب و جوار تو جتنے دوست احباب تشریف فرماؤ. آج دا اے پکیزہ پروگرام بسلسلہ اصال ثواب انکل جی محمد ارشاد صاحب انہاں دے اصال ثوابات انعقاد کیتا گیا. دعائے ماہ ذی الحج دیاں برکتاں دے نال رب تعالیٰ انکل جی دی بخشش و مغفرت فرمائے, حضور دی شفاعت نصیب فرمائے. او دے بچیاں غلام مصطفیٰ اور انہاں دے پترانو عائزہ و کربانو صبر جمیل عطا فرمائے. جنہ دی ماما جنہ دے پیو ٹور گئے رب تعالیٰ غریق رحمت فرمائے. جنہ دی راما سوکھیاں کرے رب تعالیٰ دی ذات احسانیا اس تے صبر کرنے دی توفیق عطا فرمائے. میرے تو قبل انتہائی خوبصورت نعتاں اشعار انتہائی خوبصورت نبی پاک دی تعریف کیتی گئی. میری انتہائی محبتاں دے حامل شہنشاہ نقابت ہر دل عزیز نقیب جنہاں تے حضور خواجہ خواجگان حضرت خواجہ نور محمد مہاروی رحمت اللہ علیہ دا خصوصی فضل ہے. جناب محترم شہنشاہ نقابت جناب محترم غلام مرتضیٰ یار مہاروی صاحب ڈاکٹر صاحب قبلہ اور ثنا خانہ رسول جناب محترم میٹھی آواز جنید ہاشمی صاحب نے انتہائی خوبصورت ناشری پیش کی تھی. بلبل مدیدہ اندلیب چمنستان جناب محترم ڈاکٹر جمیل صاحب اور علی بھائی اور جتنے انکل جی ارشاد صاحب دی برادری غیر برادری قرب و جوار تو تشریف فرماؤ. میرے ذمہ عنوان نے لگایا گیا, کوشش کراں گا کہ اس تے بھی گل بات ہوئے, پر ایک جڑا عالم ہوندا نا جی تو میں تے اپنے آپ نو عالم نہیں آکھدا. علماء دے جوڑے سیدھے کرن والا ماں علماء دیاں بڑیاں شاناں نے. گرامی قدر حضرات جڑے عالم لوگ ہوندے نا ایک طرح دے حکیم ہوندے نے تے حکیم دی آپ دی مرضی ہوندی ہے کہ او جس طرح دا مریض ہوئے اس طرح دی ہی انہاں نو او میڈیسن یعنی او ریکمینڈ کردا. چونکہ میرے دو ڈاکٹر دائیں بائیں بیٹھے نے. گرامی قدر حضرات حکیم معالج نا مریض دے مطابق دوائی دیندا ہے. چونکہ ذی الحج شریف ہے, یکم محرم دی آمد ہے, کل یکم ہوئے گی اللہ دی توفیق نال, اور 26 ذی الحج نو امیر المؤمنین خلیفہ ثانی امیر المؤمنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ تے وار کیتا گیا اور یکم محرم نو آپ نے جامع شہادت نوش فرمایا. گرامی قدر حضرات میرا جی کرتا ہے آپ احباب نو, چونکہ ایسا سنیاں رب تعالیٰ نے ایڈا سونا عقیدہ عطا فرمایا ہے کہ جس عقیدے اندر نبی دے یاران دا حیا بھی ہے تے نبی دی آل دا ادب و احترام بھی ہے. کیڑا رب تعالیٰ نے تہاڈے میرے تے کرم کیتا. ایک تا حضور دا کلمہ پڑھنے دی توفیق عطا فرمائے. قرآن کھول کے بیٹھ کھلو. رب نے تہانوں مینوں اکھاں دیتیاں احسان نہیں جتلایا. رب تعالیٰ نے تہانوں مینوں سماعت واسطے کان دیتے احسان نہیں جتلایا. رب تعالیٰ نے بولن واسطے زبان دیتی احسان نہیں جتلایا. رب تعالیٰ نے ہاتھ دیتے احسان نہیں جتلایا. قدم دیتے احسان نہیں جتلایا. ایڈا سونا حضرت انسان لقد خلقنا الانسان فی احسن تقویم حضرت انسان بنا کے احسان نہیں جتلایا. جدو اپنا محبوب کائنات والیوں تہانوں مینوں عطا کیتا پھر فرمایا دنیا والیوں میں اپنا محبوب بھیجتے توڑے تے احسان کیتا ہے. پھر احسان کرن دے بعد کرم بالا کرم احسان دے بعد احسان کہ رب تعالیٰ نے کلمہ پڑھنے دی توفیق عطا فرمائی تے پھر کلمے دے بعد او عقیدہ عطا فرمایا کہ جس عقیدے در حضور دا حیا بھی ہے اور نبی پاک دے اصحاب دا حیا بھی ہے تے نبی دی آل دا حیا بھی ہے. اور اس عقیدے دی بدولت رب تعالیٰ انکل جی ارشاد صاحب دی بخشش و مغفرت فرمائے.
گرامی قدر حضرات، آؤ میں آپ احباب نو بلا تمثیل اپنے عنوان ور لے کے چلا. فیروز ابو لؤلؤ جڑا سیدنا فاروق اعظم دا قاتل سی، اے مجوسی مشرک اگ دی پوجا کرنے والا. سیدنا فاروق اعظم دی بارگاہ آیا تے کام کردا سی، چکیاں بنادا سی، ہنر بڑا خوبصورت، یعنی چکی بڑے سونے طریقے نال بنا لیندا. سیدنا فاروق اعظم دی بارگاہ آیا تے میں سوکھے لفظ ترجمہ کراں تے عرض کیتی حضور میں اپنے سردار کول اپنے آقا کول کام کردا، جگہ میرے مالک دیئے تے میں اوتھے ہنر مند یعنی کام کردا، آپ دا اے چکیاں بنانا وا تے میں دن دیاں 2 چکیاں بنا لینا تے جڑا میرا مالک ہے نا وہ آکھدا ہے ایک تو اپنے واسطے رکھ لے تے ایک چکی دی اجرت مینوں دتا کر، لہذا سارا دن کام میں کرنا تے پیسے میرا مالک لے جاندا ہے. سیدنا فاروق اعظم نے فرمایا بھئی جگہ تے او دی ہے نا تے ظاہری گل ہے پیسے انہیں لینے نے، ایک چکی دی اجرت تو رکھ لینا ہے، ایک چکی دی اجرت جڑی ہے تیرا مالک لے لیندا تے او کام ٹھیک کردا ہے. اے گل فیروز ابو لؤلؤ نوں وارا نہ کھادی، کہن لگا کہ یہ تسا فیصلہ ٹھیک نہیں کیتا. پر انہوں کی پتا سی کہ او دی بارگاہ جو فیصلہ لے کے آیاں جیدہ لقب بھی فاروق ہے، جڑا ہے منصف عدالت دا شاہ سوار تے منصفین دا سردار، سارے ججاں دا سردار عدالت دا شاہ سوار سیدنا فاروق اعظم جی دے سائے تو شیطان ڈرد ہے. سیدنا فاروق اعظم نے فرمایا تیرا مالک تیرے نال ٹھیک کرد ہے. او دے دل وچ بغض پیدا ہو گیا، حسد پیدا ہو گیا. دعا کریا کرو رب کسے نو حسد دی بغض دی مرض نہ لگائے. یہ حسد ایسی بھیڑی چیز ہے، یہ بھائیاں نو بھائیاں تے آ جاندا ہے. حضرت یوسف علیہ السلام دے بھائیاں تے آیا نا حضرت یوسف علیہ السلام واسطے حسد. گرامی قدر حضرات زیادہ لمبی چوڑی ڈیٹیل وال نہیں جانا چاہتا، رب تعالیٰ کسے نو بغض دا مرض نہ لگائے. جو تو بغض لگ گیا فیروز ابو لؤلؤ دے سینے دے وچ سیدنا فاروق اعظم واسطے، تو انہیں 26 ذی الحج نو سیدنا فاروق اعظم تو نماز پڑھ دیاں انہیں بار کیتا تے آپ جدو زخمی ہوئے تے گھر لے آندہ گیا. میں اسو سیدنا فاروق اعظم دا ذکر چھیڑ کے بیٹھا جڑے سیدنا فاروق اعظم یکم محرم نو آپ دے پتر دی گود وچ سارے رکھیا. رب کسے نو اے دن نہ وکھائے، اگر پوچھنا ہے تے پھر انکل ارشاد دے پتراں کولو آج پوچھ کے ویکھ لو. شعر پڑھ رہے سن باپ دی منقبت دے حوالے نال ڈاکٹر صاحب انہاں دیاں دھاڑاں پیاں نکلدیاں سن تے چیخاں مار کے رو رہے. یاد رکھیا جے رب کسے نو او دن نہ وکھاوے کہ پوتر دی جھولی ہووے تے پیو دا سر او دی جھولی چ ہووے تے پیو دا آخری ویلا آ جائے. سیدنا فاروق اعظم دا جدو آخری ویلا آیا نا تے سر مبارک آپ دے پتر دی جھولی چ پتر دی گود چ آخری ویلا آیا. پتہ لگ گیا میرے تے آخری لمحے آ رہے، اے بچھوڑے دا ویلا آ گیا. ادھر جڑ ویلے کہن لگے پترا انج کر جڑا میرا سر ہے نا آپ دی جھولی چو اٹھا کے نا تے زمین تے رکھ دے. رب دی بارگاہ جدو میں جاواں تا میرا سر اچھا نہ ہوئے بالملک میرا سر زمین تے لیٹیا ہوئے. یعنی ایڈا بڑا رب نے او دا فرمایا، حضور نے فرمایا میرے بعد اگر کوئی نبی ہوندا تا سیدنا فاروق اعظم ہوندا. ایڈیاں بڑیاں شانہ والے سیدنا فاروق اعظم تے عاجزی تے انکساری جاندی وار عرض کی تی نیلی چھاتے مالکا تیری بارگاہ چ جاواں نا میرا سر اچھا نہ ہوئے بلکہ تیری بارگاہ جاواں تا میرا سر زمین نال جڑے ہوئے، زمین تے میں لیٹے ہواں. اتنی عاجزی تے اتنی انکساری. گرامی قدر حضرات اتنی وفاماں کر گئے سیدنا فاروق اعظم رب دی بارگاہ اندر اپنے آپ نال وفاماں کر کے تے رب دی بارگاہ چ پہنچے. اتنی نبی پاک علیہ السلام آپ سرکار دا ادب تے حیا کیتا، ساری زندگی دین متین تے گزاری. ہن انہاں بارے پڑھو قرآن جو سبحان اللہ اونچا بولو تو بھائی میں نے پتا ہے آپ احباب سبحان اللہ بول جان دیو، تسی سبحان اللہ بولو گے میں رب دا قرآن پڑھاں گا. آپاں اصال ثواب انکل جی ارشاد دی روح نو کریں گے جدا عقیدہ ایمان ہے وے کہ ساڈے عقیدے دے وچ اصال ثواب دے اساں قائل ہاں. او بندہ بولے سبحان اللہ. سادے لفظاں ترجمہ کراں جندا یقین ہے وے اسی سبحان اللہ بولاں گے. قاری صاحب قرآن پڑھن گے رب تعالیٰ دی ذات اس قرآن دے صدقے نال انکل جی ارشاد دی قبر نو بکہ نور بنائے گا. او بولے سبحان اللہ. پہلے تو آخری بندے تک جیدہ ہاتھ ہے نال لگے ہاتھ چوکے بولو سبحان اللہ. بھائی سیانے لوگ آکھتے ہیں کہ جیدہ کھائیے او دا گائیے تے جیدی ماں نے دسے نا پترہ تینوں پالیا محمد دے لنگر تے اس انہی ماں دا پتر بولے سبحان اللہ. پیر باہو فرمون دے دل دریا سمندرو ڈونگے، دل دریا جتنا ہوئے نا تے سمندر جنہ ڈونگا ہوئے وچ عشق مصطفیٰ دیاں لہرہ ہونا سبحان اللہ آپ ہی پہ نکل دی ہون دی ہے. بھائی
انہیں تا کسے وڈیڑے کا ذمہ دار یا چودھری دا ذکر نہیں ہے، ڈائریکٹر رب دی تسبیح ہے جڑے فرشتے بھی بیان کر دینے، جڑے گناہوں تو پاک نے تے آپاں ہی بیان کریے تے اچھا بولیے سبحان اللہ۔ صاحب توفیق پھر بولے سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا فالذین آمنوا وعزروہ ونصروہ، پروردگار نے انہاں لوگاں دا ذکر کیتا جڑے میرے آقا تے ایمان لے کے آئے۔ اللہ نے فرمایا فالذین آمنوا، فرمایا او لوگ جڑے ایمان لے کے آئے، وعزروہ ونصروہ، فرمایا جنہیں کملی والے دی عزت کی تھی، میرے آقا دا ادب و احترام کی تھا، نالے کملی والے دی مدد کی تھی ہیں، نبی دے 1,24,000 قوم پیش اکابر اصاغر صحابہ، نبی دے یار میرے آقا تے ایمان لے کے آئے۔ اللہ نے قرآن دے اندر انہاں لوگاں دیاں قدرہ کی تھیاں، انہاں لوگاں دا ذکر کی تھا۔ اللہ نے فرمایا جڑے لوگ میرے آقا تے ایمان لے کے آئے، نالے میرے آقا دی نصرت کی تھی، میرے آقا دی مدد کی تھی۔ اے محاربی نقیب صدیق اکبر دا ذکر کرنے سے نبی دے 14 ہر صحابی نے نبی دا ادب کی تھا، جڑے بلے ابو بکر صدیق نے نبی دا ادب کی تھا، اللہ نے انعام دے اندر صدیقین دا سردار بنایا۔ عمر فاروق نے نبی دا ادب کی تھا، اللہ نے عدالت شاہ سوار بنایا۔ عثمان غنی نے نبی دا ادب کی تھا، رب تعالیٰ نے سخاوت دا تاجدار بنایا۔ مولا علی نے نبی دا ادب کی تھا، اللہ نے شجاعت دا علم بردار بنایا۔ جنہ نبی پاک دا لوگو حیا کیتا ہے، رب نے مقام و مرتبہ عطا فرمائے۔ لوگاں نے اپنے علم بل نہیں ویکھے، نبی دا ادب ویکھے، لوگاں نے اپنے منصب وال نہیں ویکھے، نبی دا ادب ویکھے، لوگاں نے اپنے قبیلے وال نہیں ویکھے، نبی دا ادب ویکھے آئے۔ تے ادھا ترجمہ پیر باہو نے کی دا، تے آپ فرماندے نے علم پڑھے ایک دی جوہر نہیں بن دے، او جڑے ہومن ذات کمینے، ہوں پتل کدی اے سونا نہیں بندا، او بھمیں جڑیے لکھ نگینے، ہوں شوم کھولو او کدی دل نہیں مل دی، او بھمیں ہومن لکھ خزینے، ہوں بنا ادب نجات نے میرا کام مل باغ، او بھمیں مریے ویچے مدینے۔ پیر باہون یاد رکھا جی عارفان سلطان قرآن دی آیت دا ترجمہ کیتا، میرے آقا دی حدیثہ دا ترجمہ کیتا ہے۔ مولوی فاروق آسی گناہگار ہو سکتا ہے، اپنی زندگی وال جاتی مار کے بیکھیں، ساری زندگی گناہ مدیاں پنڈائی ندریاں دیاں نے، پر پیر باہو تا بڑے نیک متقین ہیں۔ حضور نے فرمایا الدین کلہو ادب، اے سارا دینی ادب دے اندر ہیں۔ تے پیر باہو نے فرمایا بنا ادب نجات نہیں میرا کام مل باہو، او بھامے مریے ویچے مدینے۔ فرمایا کہ بنا ادب نجات نہیں میرا کامل باہو، بھامے مریے ویچ مدینے ہو۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حضور دی ذات دا اتنا ادب کیتا،
یاد رکھو او فاروق اعظم جی نے حضور دا کلمہ نہیں پڑھیا، نبی پاک علیہ السلام تے نبی پاک دے صحابہ چھپ کے نمازاں پڑھ دے سن۔ سیدنا فاروق اعظم ایڈا وڈا جن ہے جدو کلمہ پڑھیا تے پھر ببانگے دہل رب دیاں عبادتاں رکوع تے سجدے کیتے۔ گرامی قدر حضرات سیدنا فاروق اعظم دے متعلق آؤ آپ احباب نو آپ دے ذکر وال لے کے چلان تے کریے نبی پاک دے دوسرے یار دا ذکر چونکہ 30 ذی الحجہ تے یکم محرم آپ دی شہادت ہے۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اور مکے دے جتنے کو دلیر بندے سن نا وڈے قد کاٹ والے تے وڈے جنے تے جنہ دا وڈا دل ہے، انہاں سارے نو ابو جہل نے آپ دی حویلی آپ دے ڈیرے تے بلایا۔ مقصد اے وے سارے نو اکٹھا کر کے تے کہن لگا نبی پاک دے دین نو روکو، میں کام چلدا رہا 10 20 30 40 لوگ جوک درجوک حضور دا کلمہ پڑھ دے جا رہے، میں کام چلدا رہا تو مینوں تو کسے چودھری مننا ہی نہیں ہووے نا تو محمد مصطفیٰ دا معاذ اللہ سار لے کے آؤ، پر فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ صدقے تیرا سماعت تو صدقے گرامی قدر حضرات لازمی اے نہیں ہوندہ کہ اچھی آواز نال بولیے تے دل نو جا کے گل لگے، کدی کدی ہوا دا جونکا مٹھا بھی دل نو ٹچ کر جاندہ ہے۔ اللہ نے فرمایا واللہ یعصمک من الناس، فرمایا کملی والے تیرے دین دا محافظ تے میں رب العالمین ہوں، وہ دے دین نو کون روک سکدا ہے، جی دے دین دی حفاظت دی قسمہ خود رب پہ اٹھاندہ ہے۔ جڑے بلے ابو جہل کہنے لگا کہ نبی پاک دا معاذ اللہ سار لے کے آؤ، جڑا سار لے کے آوے گا ان میں 100 اونٹ دے مانگا۔ ادھر عمر فاروق کھڑے ہو گئے، عمر بن خطاب دا ایڈا بڑا پتر تا جنا پتر ہے، کہنے لگا جی تو 100 اونٹاں دا بندوبست کر تے میں ہونے ہی معاذ اللہ نبی دا سار لے کے آیا۔ میاں صاحب عارف کڑی رحمت اللہ علیہ فرمون دینے پھوکا مار او پھوکا مار وہ بجھایا لوکاں اتے نور محمد اے والا اے نور محمد کدی نہ بجھسی اے وعدہ حق تعالیٰ دا۔ ابو جہل جتنی کوشش کر لے نبی دے دینوں تو روک نہیں سکدا، تو کون ہوں میں میرے آقا دے دینوں روکن والا۔ جب ویلے سیدنا فاروق اعظم آپ نے آکھیا نا کہ میں لے کے ہونا معاذ اللہ نبی دا سر، ننگی تلوار ہاتھ چلائی تے ٹور پہ گرامی قدر حضرات جب ویلے سیدنا فاروق اعظم ننگی تلوار لے کے نا تے لگے آ رہے تے زندہ در خیال ہے کہ آج میں معاذ اللہ نبی دا سر لے کے ہونا۔ ادھر جڑے ویلے خطاب دا پتر عرب دا بہت بڑا پہلوان عمر لگا آ رہے ہاتھ دے اندر لوگوں ننگی تلواریں، عمر دے سامنے اگر کوئی بندہ آ جاندہ رستہ چھڑ دیں دے، اگر کوئی عورت آ جاندی ہے ڈر کے رستہ چھڑ دیں دی، آج کی دی خیر کوئی نہیں۔ عمر اپنے ہاتھ دے اندر ننگی تلوار لگے آ رہے ہیں، آج کی دی خیر کوئی نہیں۔ عمر دے سائے تو شیطان ڈر دے، عرب دے اندر عمر دی پہلوانی دے کس رات نو سنائے جاندے، عمر دیاں کہانیاں سنائیاں جاندیاں نے۔ ادھر عمر جڑے بلے آ رہے سامنے لوگ ڈر ڈر کے پہ دوڑ دینے، ایک نبی پاک دے صحابی نے جیدہ نام حضرت ابو نعیم کہنے لگے عمر خیر ہے، آج تلوار لے کے کتھے لگا جا رہے ہیں؟ حضرت عمر کہنے لگے معاذ اللہ نبی دا سارے لینا جا رہے ہیں، آج میں مسلمانہ دے نبی دا سارے اتار لینا ہے۔ ابو نعیم کہنے لگے عمر ٹھہر جا، نبی دی خبر بعد چلمی، پہلے اپنے گھر دی خبر لے۔
تیرے گھر دے اندر تیری بہن تیرے بہنوئی نے نبی پاک دا کلمہ پڑھ لیا عمر بڑے جلال دے اندر نبی دے گھر وال جاندے لوگو اپنی بہن تے بہنوئی دے گھر دا رخ کر لیا ادھر جڑے بلے اپنی بہن تے بہنوئی دے گھر پہنچے اندروں قرآن پاک پڑھنے دیا آوازیں آ رہی ہیں جڑے بلے دروازہ کھولیا ادھر بہن نو ویکھیا قرآن دی تلاوت کی دی جا رہی عمر کہنے لگے نہیں بہنے میں کی سن کے پہ ہونا بہن نے آنکھ چی آنکھ پاؤں کے کہنے لگیاں عمر جو سنے آئی سچی سنے آئے حضرت عمر کہنے لگے نہیں بہنے دس دن کیڑی شے نے مجبور کی دے نبی دا کلمہ کیوں پڑھ لے آئی اپنے پیو دادے دا دین چھڑ دیتا آئی دس کیوں پڑھے آئی کہنے لگے جڑا قرآن پاک سنے اس قرآن میں نو طاقتاں دیتیاں نے میں نبی دا کلمہ پڑھ لے ادھر عمر فاروق نے اپنی بہن دے چہرے تے تھپڑ مارے بہنوئی چھڑان واسطے آئے اپنے بہنوئی نو مکہ مار دینے کسے نو تھوڑا مار دینے کسے نو چماٹ مار دینے ادھر بہن دے لبا چو خون دا فوارہ نکلے ادھر بہن آنکھ چی آنکھ پا کے کہنے لگی عمر اگر میں نبی دا کلمہ نہ چھڑا دس میرا کی کر لنے گا حضرت عمر کہنے لگے نہیں بہنے میں تیری جان کڑ دے گا ادھر بہن آنکھ چی آنکھ پا کے کہنے لگی میرا اگر تو خطاب دا پترے میں بھی خطاب دی بیٹیاں جڑی ماں دا دودھ تو پیتا ہے میں بھی اسے ماں دا دودھ پیتا ہے کڑ دے میری جان کڑ دے جے محمد دا ایمان ہی نہ رہا دس میں رب دی دیتی جان کی کرنے کہنے لگی اللہ اکبر یا رسول اللہ کہنے لگی عمر دس میں اگر نہ چھڑا کلمہ تو کی کر لمیں گا عمر کہنے لگے نہیں بہنے میں تیری جان کٹ دے گا اکھ پا کے کہنے لگی میرا کٹ دے میری جان کٹ دے جو محمد دا ایمان ہی نہ رہا تو دس میں رب دی دیتی جان کی کرنی ہے اچھا حضرت عمر فاروق یاد رکھیا جی اے عمر او ہستی ہے اے ایمیں اسلام قبول نہیں کیتا نبی پاک نے رب کو مانگ کے عمر نو لے آئے انہوں تسی آکو گے شاید کو خطیبانہ جملہ ہے نا اے ڈائریکٹ حضور دی حدیث ہے نبی پاک علیہ السلام آپ سرکار نے اپنے لباں چو ارشاد فرمایا جڑے بلے بیکھیا نا جنہ شروع اندر کلمہ پڑھیا حضرت صہیب رومی حضرت عمار بن یاسر بلکہ حضرت عمار بن یاسر دی امی حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ تے اتنے انہ ابو جال تے کافرہ نے ظلم کیتے انہاں آرے سامنے کھڑا کر کے نا تو دو ٹکڑے کر دیتے کہنے لگے نبی دا کلمہ چھڑ دے اتنے ظلم کیتے عمار بن یاسر دی ماں تے حضرت عمار بن یاسر تے حضرت صہیب رومی تے حضرت ابو نعیم تے حضرت بلال حبشی ورگے شروع اندر نا غریب صحابہ تے نبی پاک علیہ السلام نے بیکھیا یہ تا سارے غریب بندن انہاں اسلام لیا کر قبول انہوں کوئی تا ایک ایسا بھی ہوئے جڑا ڈنڈے سوٹے والا بھی ہوئے کوئی تا ایک ایسا بھی ہوئے نا جڑا سامنے لوگ آن تے کٹھا کڈا انہاں دا مقابلہ کر سکے میرے آقا علیہ السلام نے نا مکے دے اندر نا نگاہ دوڑائی تے نبی پاک نے دعا کی تھی ان حدیث پاک سناواں جو سبحان اللہ بولو تو بھائی او سنیاں دے حقے صرف شعر آتے سبحان اللہ بولنا نہیں حدیث آتے بھی بڑھندہ سبحان اللہ اچھا بولو سبحان اللہ بھائی گرامی قدر حضرات میرے آقا نے جڑ بلے مکے بل نگاہیں اٹھا کے ویکھی ارد کی نیلی چھت دے مالکا میرا عمار کدو تک مارا کھاندہ روے گا میرا صہیب رومی کدو تک مارا کھاندہ روے گا میرا بلال حبشی کدو تک مارا کھاندہ روے گا ارد کی نیلی چھت دے مالکا انہاں تے کدو تک ظلم ہوندے رہن گے ارد کی نیلی چھت دے مالکا مکے دے اندر دو ہی ڈنڈے سوٹے والے نے ایک عمر بن خطاب ایک عمر بن حشام ارد کی نیلی چھت دے مالکا انہاں دوما دے بچو ایک منو یتا کر ارد کی اللہم اید الاسلام بی
عمر بن الخطاب او عمر بن الحشام عرض کی دیا اللہ یا عمر دے دے یا عمر دے دے علماء بیان کر دینے میرے نبی دے لبا جو نکل گیا عمر دا پہلا نام نکلیا اگر میرے نبی دے لگا جو عمر پہلے نکل دا یہ لفظ او نہ بول دے اللہ نے عمر دے دیتا ابو جہل بھی دے دینا عمر بن حشام ابو جہل دا نام ہے میرے نبی نے پہلے عمر بن خطاب مانگیا اللہ نے فرمایا کملی والے تیرے سونے سونے ہتھاں تے تیری یوں ہادی زبان مبارک تے میں کائنات دیاں دعاواں مور دیواں تو پہلے عمر مانگیا اساں تینوں عمر ہی دیواں گے لوگوں پتہ چل گیا میرے آقا نے دعا کی تھی اللہ نے دعا نو قبول کر کے عمر عطا کی دا ساڑا عقیدہ ایمان یہ وے کہ ساڑے نبی دی زبان ساڑے واسے قرآن او ساڑے نبی دی زبان ساڑے بے کلہ نبی مہار بھی دے نہیں رسول سارے اندہ سانجا ہاتھ کھڑا کر کے پڑھئے ساڑے نبی دی زبان ساڑے غلام نبی کیمرامین ساؤنڈ سسٹم کیمرہ ذرا چلا کیچ کر کے نبی دی ناتا پہ پڑھ دے ہاتھ کھڑا کر کے پڑھئے ساڑے نبی دی زبان ساڑے واسے قرآن ترلائیونو چودری بندہ ہاتھ نہیں ماں کرے جڑا کملی والے دا کمی بن کے آئے ہاتھ کھڑا کر کے نبی دی تعریف کریں ساڑے نبی دی زبان ساڑے واسے قرآن وما یاتکو عن الحبا ان ہوا الا وحی یوحا ساڑے نبی دی زبان ساڑے واسے قرآن او ساڑے نبی دی زبان ساڑے ساڑے نبی دی زبان ساڑے واسے قرآن او کسے ہو ردا کلام چنگا نعرہ تکبیر دو میں ہاتھ چاہ کے لہرا کے میرا ویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت کوئی ہاتھ تھلے نہ روے نعرہ حیدری نعرہ حیدری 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 گرام قدر حضرات اس نبی دی زبان مبارک تو صدقے جائیے جس نبی دے لبا چو نکلیا رب کوڑو مانگ کے عمر لیا عرض کی تھی اللہم اید الاسلام بی عمر ابن الخطاب او عمر ابن الحشام عرض کی تھی نیلی چھت عمال کا یا خطاب دا پتر عمر دے دے یا حشام دا پتر عمر دے دے گرامی قدر حضرات رب تعالیٰ نے ایسی دعانو قبول فرمایا کہ عمر جدو آئے نا بہن کوڑتے عمر نے پوچھا بہن میرے کوڑو ساری بندے تے پورا عرب میرے کوڑو ڈر دے عرب دا بہت بڑا جنا تے رستم تے پہلوانا تے کیڑی گالے میری بہن ہو کے تے کدے بولی بھی نہیں تے آج آنکھ آنکھ پا کے تے میں نے جواب دیتی جا رہی وہ کیڑی گالے تے بہن کہنے لگی عمر اے جڑا قرآن پاک نے سن کے آیا ایک قرآن دا موجزہ ہے ایک قرآن اتنی طاقت ہے کہ جڑا قرآن پاک میں پڑھے ہے انہیں میں نے طاقتور بنا دیتا ہے تے حضرت عمر کہنے لگے ہون نبی دی دعا دا اثر ویکھو عمر کہنے لگے اچھا بہن جڑا قرآن پاک پڑھ رہی سے نا تو او قرآن پاک دی نا آیت میں نے بھی پڑھ کے سنا بہن کہنے لگی لا یمسوہو الا المطہرون فرمایا جڑا رب دا قرآن ہے نا پاکاں واسطے وے انما المشرکون نجس جڑا مشرک ہے نا وہ پلیت ہوندہ ہے نجس ہوندہ ہے تے لہٰذا تو کلمہ نہیں پڑھیا او دے واسطے پاک ہو جاؤ پہلے غسل کر وضو کر کے غسل تے وضو کر کے آئے تے پھر بہن نے نا قرآن پاک دی آیت پڑھی اچھا میں بھی پڑھا قرآن پاک دی آیت
اس تو بولے سبحان اللہ بولو انکل دا ختم پھر بھی ہو جائے گا ودی نو ستے کرے نا اچھا بولو بھائی سبحان اللہ گرامی قدر حضرات سیدنا فاروق اعظم دی ہمشیرہ نے قرآن پڑھ دیا پڑھیا آپ قرآن پاک پڑھ دیا نے جڑ ویلے طٰہٰ دی تلاوت کی تھی حضرت عمر فاروق کہن لگے نہیں بہن طٰہٰ کی بہن کہن لگی ویرا اے جڑا طٰہٰ ہے جڑے نبی دا کلمہ پڑھے آئے او دے متھے دا نام طٰہٰ او دی پیشانی مبارک دا نام طٰہٰ او دی جبین مبارک دا نام طٰہٰ پھر ساڑا عقیدہ ایمان وے جڑے نبی دا کلمہ پڑھے آئے او دے متھے دا نام طٰہٰ پھر اس واسطے فاروق آسی پڑھ دے طٰہٰ دی شان والے آئے ارے شان تے جان والے آئے اے طٰہٰ دی شان والے آئے ارے شان تے جان والے آئے اے شان تیری پلے پلے رب بھی سلام گھلے اے شان تیری پلے پلے رب بھی سلام گھلے اے بیریاں دے پیران تھلے اے چادران وچھان والے آئے طٰہٰ دی شان والے بہن کہن لگی ویرا میرے آقا دے متھے مبارک دا نام طٰہٰ سیدنا فاروق اعظم کہن لگے نہیں بہنے ٹھہر جا ان عمر دا جی کر دائیں او کدی متھا سامنے ہوئے میں نالے متھا بیکھی جاما نالے قرآن سنی جیدہ سینہ ٹھہرے نا بندہ جتنا میرا زور لگے اس طرح زور نہ بولو بھائی سبحان اللہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کرنے لگا نہیں بہنے جڑی یہ طٰہٰ دی تلاوت کی دیا یہ طٰہٰ کی ہے ہمشیر کہنے لگی فاروق جڑے میں نبی دا عمر جڑے میں نبی دا کلمہ پڑھے نا اس نبی دے متھے مبارک جبین مبارک دا نام طٰہٰ حضرت عمر کہنے لگے ہون ٹھہر جا ہون بعد اچھ قرآن پاک سونا گے عمر دا دل کردہ ہے کدیو جی دے متھے تو قرآن شروع ہوندہ ہے وہ متھا سامنے ہوئے نالے متھے دی زیارت کی تھی جاما نالے قرآن سنے جاؤ ادھر بینڈ سیدنا فاروق اعظم نال لے کے نا تو دار ارکمبل تشریف لے کے آ رہے جڑ دار ارکمبل میرے آقا تشریف فرمانے تے حضور پاک دے صحابہ بھی دار ارکم تے نبی پاک دے چاچے حضرت امیر حمزہ اسد اللہ و اسد رسول ہی اللہ تے اللہ دے رسول دے سانجے شیر جدو تمہیں بہن دے بھائی جڑا اس طرح تلوار لہرا کے آیا نا عمر پاک ہاتھ جھکا کے اس طرح ہاتھ بن کے تے اپنی گردن نیوی کر کے گروں بڑا چیڑا ہو کے تے بڑا وڈا تے دلیر بن کے آیا سی جدو حضور دی بارگاہ چایا بڑا با ادب ہو کے آیا ہے دروازہ کھڑکایا تے پوچھا کون ہے آواز آئی عمر آیا عمر تو لوگ اتنا ڈر دے سن حضرت بلال حضرت صہیب حضرت عمار بن یاسر حضرت ابو نعیم جنہ کلمہ پڑھایا حضرت عمر دی ہمشیر تے بہنوئی نو جڑے غریب صحابہ سن حضرت بلال ورگت دوڑ گئے نالے آخ دے جاندے نے سنے عمر بڑا مارد ہے عمر بڑا مارد ہے نبی پاک نے فرمایا دوڑو نا عمر ایویں نہیں آیا ہوں میں رب کو مانگ کے لے آئے یاد رکھیا جو لوگوں اس ہستی دا میں ذکر چھڑ کے بیٹھا جڑا نبی دی مراد بھی ہے تے نبی دا مرید بھی ہے مراد رسول تے مرید رسول سیدنا فاروق اعظم دی ذات اے میں نہیں آیا میں رب کو مانگ کے لے آئے جو دروازہ کھولیا تھے حضرت امیر حمزہ نبی پاک دے چاچے فرمان لگے عمر چنگی نیت نال آیا نا چنگے ارادے نال آیا تے اپنا سارا آپ دے جسم تے لے کے جائے گا اگر بہڑی نیت نال آیا ہے غلط ارادے نال آیا ہے پھر تلوار امیر حمزہ دی ہوئے گی تے سارے عمر تو ہوئے گا ادھر جدو عمر پاک اندر تشریف لے کے آئے نا تے حضرت عمر اکھاں جھکا کے اکھاں نیویاں کر کے اس طرح حضور دی بارگاہ آئے تے میرے آقا نے نا اپنا ید اللہ دا سونا جے ہاتھ تھوڑی تے رکھیا عمر پاک دی تھوڑی ادھاں چوکے نا تے کہنے لگے عمر حضور نے فرمایا عمر ہاں کی میں آیا ہے
عرض کی سونے جے سچی پوچھنا ہے گھروں میں تہاڈا سر لین واسطے آیا ہن اپنا سر تانوں دین واسطے آیا یار حضرت عمر ہوئے کہ جڑے عمر پاک جڑے نا جنہ کلمہ پڑھے تے جبریل مبارکہ لے کے آئے نے گرامی قدر حضرات ایڈا بڑا جنا عمر پاک عرض کی تھی حضور نے کلمہ نہیں پڑھا دے نبی پاک نے فرمایا اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدو ان محمد عبدہ ورسولہ نبی پاک نے کلمہ پڑھایا حضرت عمر جدو ہوئے نا مسلمان تے نبی دا کلمہ پڑھیا جدو حضرت عمر نے کلمہ پڑھیا تے ادھر جبریل مبارکہ لے کے آئے تے ادھر ہور میں اگلا قرآن پڑھن تو پہلے میں تھوڑا جا مہاروی رنگ عرض کرام ادھر جدو حضرت عمر نے کلمہ پڑھیا نا تے نبی پاک نے نیت کی تھی نماز دی دار ارکم دے اندر کھڑے ہو کے آپ دے گھارے چے جتھے صحابہ پاک نو دین سکھان دے سر اوتھے مصلی بچھایا تے نماز دی نیت کی تھی جدو نماز دی نیت کی تھی نا تے حضرت عمر نے عرض کی تھی حضور عمر کلمہ نہ پڑھے تا پھر بھی آپ دے گھرے نمازہ پڑھو چھپ کے نمازہ پڑھو جو عمر کلمہ پڑھ لوے تا پھر بھی چھپ کے پڑھو دسو عمر دا کلمہ پڑھنے دا کی فائدہ پڑھا قرآن سننی ماں دا پتر پڑھا قرآن دا مطلب اچھا بولو سبحان اللہ اے جبریل مبارکہ لکھے آئے اللہ کریم نے ارشاد فرمایا یا ایوہ النبی حسبک اللہ حسبک اللہ ومن اتبعک من المؤمنین پروردگار نے ارشاد فرمایا اے نبی تیرے واسطے اللہ ہی کافی ہے جڑے تیرے تے ایمان لے کے آنے اوہی تیرے واسطے کافی نے حضرت عمر فاروق نے کلمہ پڑھیا جبریل مبارکہ لے کے آ گئے ادھر میرے آقا نے مصلی بچھایا نماز دی نیت کی دی حضرت عمر فاروق نے عرض کی تھی کملی والے اگر عمر کلمہ پڑھ لوے پھر بھی تسی چھپ کے نماز پڑھو عمر کلمہ نہ پڑھے پھر بھی تسی چھپ کے عبادت کرنا دسو عمر دا کلمہ پڑھنے دا کیوں فائدہ عرض کی تھی کملی والا کافر جھوٹے نے انہاں دے بت بھی جھوٹے نے اپنے جھوٹے خدا مادی کعبے دے وچ رکھ کے عبادت پہ کر دے نے عرض کی دی کملی والے ساڈا رب بھی سچا ہے سونے تسی بھی سچے دسو سانو ایتھے چھپ کر تے کیوں نمازاں پڑھیے ساڈا خدا سچا ساڈا رسول سچا اج دے بعد اسی کعبے وچ نماز پڑھائیں گے ادھر عمر فاروق ایک قطار دے سامنے لگے آ رہے ہیں ایک قطار دے سامنے حضرت امیر حمزہ میرے تو قبل منقبت مولا علی دی پڑی گئی ہے مولا علی بروز معاشر آگے آگے غوث کتب عبدال پیچھے پیچھے لوگوں ایڈا سونا منظر ہے کوئی ادھو تک ولی ولی نہیں بن سکتا جدو تک علی دے درد ٹکڑے نہ کھا لوے لوگوں منظر او بھی سونا ہے اے منظر کیڑیاں شانہ والا درمیان دے اندر نبی ہیں سجے پاسے حضرت امیر حمزہ کھبے پاسے حضرت عمر فاروق پیچھے مسلمانہ دی قطاریں بچ نبیاں دا سلطان لگایا رہا نعرہ تکبیر دونیں ہاتھ جا کے لہرا کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری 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 گرامی قدر حضرات نبی پاک علیہ السلام تشریف لے کے آ رہے تے سجے پاسے حضرت امیر حمزہ تے کھبے پاسے سیدنا فاروق اعظم او کیسا منظر ہوئے گا ہوئے جب نبیان دا سلطان درمیان ہے تے سجے پاسے حضرت امیر حمزہ تے کھبے پاسے عمر فاروق تے درمیان ہے نبیان دا سلطان درمیان ہے اے دوواں جہاناں دا لاڑا تشریف لے کے آ رہے ہیں گرامی قدر حضرات نبی پاک ایڈے سونے تے ایڈے حسین سن صحابہ فرماتے ہیں حضور نماز پڑھ دینا تے سامنے والی جڑی دیوار ہے ظاہری گل سامنے دیوار دے جدو نماز دی نیت کرتے سن تے پاویں ہنیرا بھی ہوندا سی نا تے نبی پاک دے چہرے دا ایڈا چانن او جڑی سامنے والی دیوار ہے نا او حضور دے چہرے نال چمکدی ہوندی سی حضور دے صحابہ فرماتے ہیں لم ارا قبلہ مثلہ ولا بعدہ حضور ورگا سونا نہ حضور تو پہلے ویکھیا ہے نہ حضور تو بعد وچ ویکھنا ہے حضور اپنی مثال آپ بن کے آئے نے صحابہ فرماندے نے کأن الشمس فی وجہہ انج لگدا ہے جویں ماہی دے متھے چوں نا سورج دیاں لاٹاں پیاں نکل دیاں نے
ایڈے حسین تے ایڈے سونے میرے آقا علیہ الصلوۃ والسلام گرامی قدر حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام جڑے ویلے تشریف لے کے آ رہے نا نبیاں دا سلطان تشریف لے کے آ رہے ادھر نبی پاک واسطے نا حضرت عمر فاروق نے کعبے دے وچ مصلی وچھایا یہ مکے دیاں گلیاں تے کعبے دے وچ جدوں مصلی وچھایا نا تے عرض کیتی حضور تساں ہن ایتھے نماز پڑھو میرے آقا نے نا جدوں نماز دی نیت کیتی تے ہن سارے کافر ظاہری گل او بتاں دی پوجا کردے ابو جہل ابو لہب ورگے سارے ہی کھڑے سامنے حضور پاک سامنے کھڑے پہلے حضور یہ پہلی دفعہ ہے جدوں عمر نے کلمہ پڑھیا نا تے پہلی دفعہ کعبے دے وچ مصلی بچھایا گیا تے باباگے دول سارے دے سامنے پہلی دفعہ نماز ادا کیتی گئی جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نماز دی نیت کیتی ہن سارے اچھا کافراں دی تے آپ دی نیت آئی او اندروں سڑدے پے سن تے ذرا مینوں یہ دسو صحابہ پاک کیڑے خوش ہوندے ہون گے حضور دا چاچا حضرت امیر حمزہ کیڑا خوش ہوندا ہوئے گا حضرت عمر فاروق کیڑے خوش ہوندے ہون گے جدوں نبی جدوں رب دی نماز پڑھدے ہون گے نالے نماز ویکھدے ہون گے نالے نبی دا مکھ سوہنا چہرہ ویکھدے ہون گے اے نبیاں دا سلطان اچھا ترجمہ کرائیے میاں صاحب کو اونچا بولو سبحان اللہ دا بھائی اٹھنی جی ہوا پہ چل دی تو ہاڈا میرا پیغام لے کے جاوے تو گنبد خضرا نال ٹکراوے آکے مائی کیا میں بیک کے آئیاں تیرے عاشق رسول ارشاد ختم پاک تے لوگاں نے بہانے نالو دے ختم تے تیرا ذکر چھیڑ رہے ہیں آج بھی تیرے غلاموں تیری راہ وچ آکھیاں وچھا کے بیٹھے نے بھائی اینو دیو نا پیغام تے اونچا بولو سبحان اللہ تے میاں صاحب عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے تو سلطان بھائی تو سلطان اے حسن دی نگیری اتے راج سلامت تیرا اے میں عاجز پردیسی آیا اتے کچھ برم رکھی ہن میرا عرض کی دی کملی والے تسی نماز ادا کرو ادھر عمر فاروق نے ننگی تلوار کعبے دے ہاتھے دے اندر کھڑے ہو کے اس طرح ہوا دے اندر لہرائی حضرت عمر فاروق کہنے لگے ابو جہل آ جا او بیٹھ میرے آقا نماز پڑھنو ہاتھ لگا میں سنے آئیں بلال نو بڑیاں مارا مار دارے آئیں عمار تے بڑے ظلم کی دے رہے عمار بن یاسر دے سارے خاندان تے ظلم کی دے حضرت صہیب رومی نو بڑا مارے آئیں نبی دے یاراں تے نبی تے بڑے ظلم کر دارے آہ سامنے میرا نبی کھڑائیں انہوں ہاتھ لگا کے میکھا یاد رکھو آجو کافروں کوئی سامنے آوے جنہیں اپنی ماں دا پتر مرنا ہے سامنے آ جائے جنہیں اپنے بچے یتیم کرنے سامنے آ جائیں جنہیں اپنی بیوی بیوہ کرنی ہے میرے سامنے آ جائیں میرے کملی والے نو ہاتھ لگا کے مکھاؤں میرے بلال نو ہاتھ لگا کے مکھاؤں حضرت عمر کہنے لگے کافران یاد رکھیں آج دے بعد میں نبی دے نالا ہاتھ پہ غیبی جو آوازیں آئیں عمر اگر تو نبی نالے پھر آسان تیرے نال اچھا میں نے ایماندار نے دسو یہ جڑا عشق ہے نا اپنے فیصلے کرانا چ بڑا جذباتی ہوندا ہے تے یہ کسی دی نہیں مندا مندا عمر ہو گیا حضور دی ذات نال عشق تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدو ایڈا بڑا جنا جدو کلمہ پڑھیا تے ہزاراں کافراں دے سامنے اکو عمر دا پتر ایک خطاب دا پتر عمر سامنے ڈٹ کے کھڑا ہو گیا ہے گرامی قدر حضرات عشق جدو جوان ہوئے آ تو ہاڈے قریب ہی چونکہ آپ جس کے اندر بیٹھے ہیں تے آ حاصل پر دی دھرتی تے پچھلے دن اندر کال میں رسول فنافی رسول حافظ القرآن حافظ الحدیث شیخ القرآن تے شیخ الحدیث قبلہ حافظ مفتی بشیر احمد فردوسی دامت برکت العالیہ دا نماز جنازہ حاصل پر دی دھرتی نے ویکھیا جنہیں ساری زندگی دین پاک نال محبت کی تھی قال قال رسول اللہ دے نال پیار کیتا نبی دی بولیاں نال پیار کیتا پھر او جدو گیا تے زمانہ دی اکھ نے ویکھیا واقعہ مرد کلندر دا نماز جنازہ لگا جا رہا
گرامی قدر حضرات جنازے نال لکھاں لوگاں نے شرکت کی تھی. عشق اپنے فیصلے کرنے اندر بڑا جذباتی. حضرت عمر فاروق نے جدو کلمہ پڑھیا تے نبی پاک علیہ السلام نے بابا کے دوہل رب تعالیٰ دی عبادت کی تھی. میاں صاحب عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے نے عشق جنا دی بھئی عشق جنا دے اے بھئی ہڈی رچے اتے پھر نہیں اس نے جانا جانا اے سونے بھان ملن ہزارہ اتے اسی نہیں یار بٹانا. علی گل کر اچھا جی گرامی قدر حضرات پیو پیو ہوندے نے. اگر پیوان دی قدر پوچھنی ہے تے حضرت یوسف علیہ السلام کو پوچھو بابا یعقوب دی کی قدر ہے. پیوان دی قدر پوچھنی ہے تے کربلا دے ٹبے تے بیٹھے میرے امام مقام امام حسین علیہ السلام کو پوچھو پیوان دی قدر کی ہے. پیوان دی قدر پوچھنی ہے تو جنہیں کربلا تو لے کے دمشق تک تے کوفہ دی گلیاں دے وچ جنہیں بی بی زینب پاک نے وہ اپنے امام زین العابدین دی ہاتھ پیراں دے وچ ہاتھ کڑیاں تے بیڑیاں ویکھیاں تے جنہیں جسد مبارک آپ دے ہتھی تے اکھیں ویکھے انہاں کول پوچھو پیو دی قدر کی ہے. بی بی زینب پاک کوفہ دی گلیاں جا رہی تے کہن لگی اج کدی میرے بابا نال ہویا نا جڑے بابا مولا علی دے نال کوفہ دے جدوں گورنر بنے تے میں نال شہزادی بن کے آندی ساں. انہاں ظالماں نے میرے ہاتھاں دے اندر ہاتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں پا لیاں. پیو ہوے تے اولاد نوں تتی واہ نہیں لگن دیندا. لوگو پیو پیو ہوندا ہے. اگر پیوان دی قدر پوچھنی ہے نہ کسی عالم نہ واعظ نہ ثنا خان نہ کسی نقیب تے شاعر کول پوچھو تسی صرف وقت کٹ کے تھی او دے کول ٹر جاؤ جی دا باپ ٹر گئے. انکل جی ارشاد چلے گئے تھوڑے دن بعد آج جدو چلو چلے دیا ملا نا آپ ان الحکم الا للہ اللہ دا حکم کہن واسطے آ گئے ہاں. تھوڑے دنوں دے بعد غلام مصطفیٰ دے کول آنا تے پوچھنا سناؤ پیو بغیر کیویں گزارے پے ہوندے نے. پھر پتہ لگے گا پیو شے کی ہے. زمانے دے وچ ویسے سونا بندے تے حرام ہے. سونے دی چمچیاں نال بیٹھ کے کھاوے نا تے اگر پیو نہ ہوئے تے انج لگتا ہے بندہ ویسے ہی بھکھا بھکھا ہے. اگر باپ دا سایہ سر تے ہوئے تے میں بھکھا بھی ہو تو بندہ لگتا ہے کہ میرے نالوں زیادہ کو رجے بھی کوئی نہیں. جدہ پیو ٹر جاوے انج لگتا ہے جی میں رب دے عرش دے سائے دے سوا سر تے سایہ ہی کوئی نہیں رہا. پیو کائناتی عظیم تے شفیق ہستی. لوگو یاد رکھیا جے باپ سامنے ہوئے نا تو باپ حکم کرے تو اس نو اللہ نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا بلکہ اُفِّم وَلَا تَنْهَرْهُمَا اللہ نے تو لفظ اف تو بھی منع فرمایا ہے. آپ دے پیو نو لفظ اف تک نہ آکھے آجے. لوگ پیو ٹر جاننا آج میں آپ دی اکھا نال بندے چیخ مار کے تے روندے ویکھے نے. گرامی قدر حضرات جدہ پیو ٹر جائے ادھی رات تک آپ دے تکی تے سرانے سر نو دے دے کے روندے. آج کدی میرا پیو میں نو بلا لیندہ. آج کدی میرا باپ میں نو پانی دا گلاس ہی کہہ دیندہ یار میں نو پانی پلا دے. آج میرا باپ کوئی میرے ذمہ کوئی کام دنیا دا لگا دیندہ. گرامی قدر حضرات پیو نظر ہی نہیں آندے تے پھر اے ویڑے کھان واسطے آ جاندے نے. لوگوں مائی تے باپ نو رب تعالیٰ نے اشانہ دیتیاں. حضور دی حدیث اوسط ابواب الجنہ فرمایا جڑا جنت دا درمانی دروازہ نا او تیرا باپ ہے. جڑا جنت دا وچلا بوہ ہے او تیرا باپ ہے. اگر چاہنا نا تیرے تے رب راضی ہوئے تے جنت دے اس وچلے بوہ چو اندر جنت داخل ہوئیے تے پھر آپ دے پیو نو راضی رکھ. اگر چاہنا ہے تیرا باپ تیرے تے راضی رہے تے اپنے پیو دی فرم برداری رکھ. اگر چاہنا ہے تیرے تے رب دی ذات راضی رہے. صوفی اکرام تے بزرگان دین فرماندے نے بندے نے چیک کرنا ہوئے میرے تے رب دی ذات راضی کہ ناراض ہے وہ آپ دے گھر جاتی مار کے ویکھ لوے. اگر پیو دا راضی ہے نا وہ دیتے سمجھے رب دی ذات وہ دیتے راضی ہے. اچھا پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ نے ارشاد فرمایا نمازاں میریاں پڑھے آجے اپنی امی تے ابو نو راضی رکھے آجے مہاروی صاحب میری زندگی دا تجربہ میں دین دا چھوٹا جا طالب علم میرے گل ایک کلام سے ایک بچہ نس گیا دوڑ گیا او دا باپ میرے گل شام نو آ گیا رات نو پتر گھر کوئی نہیں گیا ادھر باپ روے نالے کرلاوے کہنے لگا استاد جی دسو میں کی کراں میرا بچہ رات گھر کوئی نہیں پہنچے کہنے لگا تھانے جاما کہنے لگا عدالت کچاری جاما اگر اپنے پتر ول ویکھاں تھانا نظری آندا ہے اگر میں تواڈے ول ویکھاں پھر مینوں تسی نظری آندے دسو میں کدے تے پرچہ کراواں میرا پتر گھر کوئی نہیں گیا میرے پتر دی امی کوئی نہیں ستی میرے پتر دا پیو کوئی نہیں ستا لوگوں مائی باپ زندہ ہون پھر انہاں دے اندر درد پیدا ہوندا ہے لوگوں جی دا پیو مر جائے دسو درد کدے سینے چ پیدا ہونا رب کسے دا پیو نہ ٹورے جدا باپ مر جائے انہیں لگتا کہ میں ساری کائنات ہی اجڑ گئی میاں صاحب فرماندے نے دنیا ڈاٹی تے اسیاں ماڑے آتے ڈر دے اف نہیں کر دے ٹر جامل محبوب جنا گے او نہ جیون دے نا مر دے تے آپ فرمون دے نے دن چڑھے آتے ڈیگر ہوئی تے پنچھی کرانا آئے او نہیں آئے پھر محمد آتے موت جنوں لے جائے چھوڑا نہ دے وے آج باپ ہے آج آپ دے پاک راضی کر لو جڑ میرے باپ چلا جائے گا نا دنیا دوں آپ موبائل کام دی چیز ہے اگر موبائل نہ ہوئے تو ٹھیک 10 منٹ بعد زندگی بے چین محسوس ہوندی ہے یہ بندے دی بنائے چیز ہے موبائل 10 منٹ یہ ساڑھے کو صبر نہیں ہوندہ تو جڑا رب نے بنایا ہی پیو ہوئے رب تعالیٰ دی ذات کسی دا پیو نہ ٹورے آج اپنے پیو دی قدر کر لوگوں پیو کائنات دی عظیم تے شفیق ہستی انہوں میں آخری حدیث پاک عرض کر دے ماں آپ اس نبی دا کلمہ پڑھے ہے کہ جس نبی نے دیاں نال بھی پیار فرمایا ہے جس نبی نے پترہ نال بھی پیار فرمایا ہے جس نبی نے بہنہ نال بھی پیار فرمایا ہے جس نبی نے پیوان نال بھی پیار فرمایا ہے پیوان دیاں تے پترہ تے رشتے ناتے حضور نے دسے دیاں دی حضور تو پہلے کتھے قدر سی نبی پاک علیہ السلام دی آمد تو پہلے تا دیاں نو زندہ دفن کر دیتا جاندہ گرامی قدر حضرات نبی پاک علیہ السلام آپ سرکار دے صحابی نے جدا نام حضرت داہیہ قلبی بڑے حسین تے بڑے سونے نے حضرت شیخ محقق فرماؤں نے ایڈے حسین تے ایڈے سونے نے کہ حضرت داہیہ دے رشتہ دار تے قبیلے دیاں عورتاں دروازے دے پیچھے چھپ کے کھڑیاں ہو جاندی ہیں تے اڈیکاں کر دیاں نے کدے تا داہیہ اس ابوے چو گزرے گا اسی داہیہ دے چہرے دی دید کر لوانگی ایڈے سونے تے ایڈے حسین حضور دے دور دے صحابی دی گل کر رہے ہیں ایڈے حسین تے ایڈے سونے نبی پاک نو نہ پسند آگئے اچھا وہ کیڈا سونا ہوئے گا وہ جیڑا حسن تے حسین دے نانا نو سونا لگا ہوئے گا بھئی ہوتے تا گالی موقع گئی نا جی کائنات دی عظیم ہستی میرے رسول پاک نبی پاک علیہ السلام آپ سرکانوں پسند آئے تھے میرے آقا علیہ السلام نے رات نو سجدے سر رکھے آپ
عرض کی نیلی چھت دے مالکا دا یانو ایڈا سونا بنا رہی تو دوزخ دا بالن بنانا واسطے بنایا ہی انہوں محمد دی غلامی عطا کر میں انہوں کھچ کے جنت دوبارے سے بڑھا دے وہاں پھر حضور دی دعاواں حضرت نا سلیمان علیہ السلام دے میں متعلق پڑھے کہ انہوں دے دور دے وچ بارش نہیں ہو رہی قوم اکٹھی ہو کے آگئی تھی عرض کر دی نبی اللہ ذرا دعا کرو رب رحمت دی بارش عطا فرمائے اے جانور بندے تسے مر چلے نے حضرت سلیمان علیہ السلام نے فرمایا آجو نماز استسقاء یعنی بارش والی نماز پڑھ دیاں تے پھر اللہ کو منگ دیاں جدو حضرت سلیمان علیہ السلام بستی چو نکلے نا باہر تے رستے چوں تھوڑا سفر کیتا تے واپس آ گئے جدو واپس آئے نا تے غلامہ عرض کی تھی حضور تسی دعا تا منگی کوئی نہیں حضرت سلیمان علیہ السلام نے فرمایا رب نے کیڑی دی دعانوں قبول کر لیا کیڑی نے عرض کی تھی نیلی چھت دے مالکا ہی نا بندیاں دے گناہ دی سزا سانو دیتی جا رہا رحمت دی بارش عطا فرما اساں سارے یعنی چھوٹے چھوٹے اے جڑے حشرات اور جانور اے سارے چھوٹے چھوٹے کہنے لگے کہ اسی ذرا تسا مار چلے ہیں تو بندے دے گناہ دی سزا سانو کیوں اللہ نے اس کیڑی دی چھوٹی جی کیڑی تے چونٹی دی دعا نو قبول کر لیا مینوں ایمانداری نال دسو جڑا رب کیڑی دی نہیں موڑدا اپنے محمد مصطفیٰ دی کتے پہ موڑدا ہے نبی پاک علیہ السلام نے دعا کی تھی محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں بلکہ سیدی اعلیٰ حضرت نے فرمایا اجابت کا سیرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد ادھر حضور نے دعا ماں کی دیا نا دین چڑھیا تے دایا جڑا پہلے غیر مسلمہ جڑا دیاں دی قدر کوئی نہیں کردا ٹردہ ٹردہ حضور دی بارگاہ چایا عرض کردے حضور تساں مینوں اللہ دی وحدانیت دے بارے دسو اپنی رسالت دے بارے دسو حضور نے اللہ دی وحدانیت دے متعلق دسیا فرمایا کہ میں اللہ دا آخری نبی ہوں میرا کلمہ پڑھ عرض کی تھی حضور میں تیرا کلمہ تے پڑھ لما پر میں گناہ اتنے کیتے نے جڑا تیرے رب نے معاف نہیں فرمانے میرے آقا نے فرمایا کہ میرا رب نال وعدہ جڑا میرا ہو جاوے گا رب انہوں کچھ نہیں آکھے گا حضرت دایا نے کلمہ پڑھ لیا جدو کلمہ پڑھ لیا تو زارو قطار رونا شروع کر لیا نبی پاک نے فرمایا روندہ کیوں ہے عرض کی تھی لجپالا روندہ رب نے معاف تا کر دینے کچھ گناہ ایمیں دے یاد نے جڑا مینوں امید نہیں کہ رب انہوں معاف فرما دے گا میرے آقا نے فرمایا کیڑے گناہ کر بیٹھا ہے عرض کی تھی حضور میں اپنی برادری دا نا اپنے قبیلے دا سردار ساں تو میں ہی فیصلے کردہ ہوتا ساں آپ دی برادری دے تے اساں قبیلے والے پترانوں تا چنگا جان دے ساں بردیاں نو چنگا نہیں سے جان دے جتے گھر دی جب میں ان سے زندگی دفن کر دینا کملی والے میں اپنے ہتھی کیونکہ میں قبیلے دا سردار ساں میرے فیصلے چل دے سن میں آپ دے ہتھی آپ دے قبیلے دیاں رشتہ داران دیاں بچیاں 70 بچیاں کم و بیش 70 بچیاں میں آپ دے ہتھی زندہ دفن کر بیٹھا جدو حضور نے سنیا اس حضور نے سنیا جنہیں دیاں نال بڑا پیار کیتا حضور نے فرمایا میری فاطمہ میری بیٹی میری فاطمہ دھی میرے جگر دا ٹکڑا ہے فرمایا میرا دل کرے نا جنت دی خوشبو نو سنگا فرماندے نے شمم تو ریحہ فاطمہ میں اپنی فاطمہ دا متھا چوم لینا میں نو جنت دی خوشبو ہی ہوں گئی ہے اس نبی پاک دی بارگاہ دے اندر میرے آقا نے فرمایا اچھا حضور نے سنے نا دیاں دے متعلق کہ 70 دیاں نے آپ دے ہتھی دفن کی دیاں نے زندہ دفن کی دیاں نے نبی پاک چیخا مار کے رو پہ میرے آقا دی اکھا میں جو چھم چھم اتھرو لوگوں جاتے جی میں تسبیح ٹوٹ جاتا دانے بکھر نہیں جاندے میرے آقا علیہ السلام دی اکھا میں جو چھم چھم اتھرو ادھر جبریل آ گئے آپ نے نا یاد رکھو اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ بروز ماشا جڑیاں نا حق بچیاں قتل کیتیاں گئیاں آپ دے پیوان دا گربان پکڑ کے ایک گلوین پکڑ کے آکھن گے بابا میرا کی قصور سی میں نو مارے کیوں سی میں نو کیوں مارے سی حضور روئے نا تے جبریل آگئے امام الملائکہ ملکوتیاں دے امام عرشاں تے فرشاں دے راہی حضرت جبریل امین آئے تھے عرض کردے نے کملی والے انہوں کہہ دے پچھلے تو معافی آتے اگو تو کوئی گناہ نہ کرے دایا پھر رو رہا میرے آقا نے فرمایا ہونا کیوں رونا ہے عرض کیتی حضور ایک گناہ ایویں دا یاد ہو جڑا تیرے رب نے معاف نہیں فرمانا میرے آقا نے فرمایا کیڑا گناہ کر بیٹھا ہے عرض کیتی کملی والے میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں اپنی گھر والی نو یہ نصیحت کیتی میں کسی ہور ملک جا رہا تے کئی سالاں واسطے جا رہا اگر پتل جمی تے پاڑ لمی دی جمی تے انہوں زندہ ہی دفن کر دے میں کملی والے میں اپنی گھر والی نو یہ گلاں کیتیاں تو کئی سالاں واسطے میں باہرلے ملک چلا گیا وہ تو پیدل زمانہ سے گھوڑے اونٹ تے کھچراں دا دور سی وہ تو ذرا تیز ٹرانسپورٹ نہیں سی پیدل جڑے سفر کیتے جاندے سن کئی سالاں دے بعد کام کرنے تو فارغ ہو کے جڑے ویلے حضرت آیا واپس آیا نا تو بوہا کھڑکایا ایک چھوٹی جی بچی ننھی کلی خوبصورت تھی جنہیں بوہا کھولیا تے میرے تو پوچھے دا ہے کہ تو کون ہے
اس بچی نے پوچھا نا تو کون ہے؟ حضور دی بارگاہ چون ساری ہے منظر پیش کر دے. عرض کرتے حضور جدو اس دھی نے پوچھا نا، اس بچی نے پوچھا تو کون ہے، تے میرے منہ چو نکل گیا کہ میں اس گھر دا مالک ہاں. تے دھیاں نو انہاں بزرگاں کول پوچھو، پر انہاں کول پوچھو جنہاں دیاں دھیاں نے، انہاں دھیاں نو اپنے پیواں تے بڑے مان ہوندے، بڑے ناز ہوندے. گرمی قدر حضرات میرے لباں چ نکل گیا کہ میں اس گھر دا مالک ہاں. عرض کی تھی کملی والے میں نے آکھے بچی نے میری لتاں نو جفا مار لیا. بچی روندی ہے نارے چیخاں مار دی ہے. بچی کہندی وے بابا کتھے ٹر گیا سے، وے بابا میں تیریاں اڈیکاں کر دی رہی ہاں. عرض کی تھی کملی والے میں بچی نو دھکا مارے اپنی گھر والی کو پوچھیا کون ہے. بیوی کہن لگی وے دایا تیری دھیا وے تیری بیٹی دایا انہوں ماری نا، اگر میری دھی چھڑ دے میں گا ساری زندگی تیری تابعداری دے اندر گزار دے مانگی، ساری زندگی نوکر بن کے گزار دے مانگی. عرض کی تھی کملی والے میں اپنی بیوی تے ہی ترس نہیں آیا. میں بچی نو لے کے جنگل والا ٹر پیا. رستے چ میری دھی میرے نال گلاں کر دی ہے. بچی کہندی وے بابا کتھے ٹر گیا سیں، وے بابا کوئی پیو اپنے پتر نال پیار کردا سی، مینوں تیریاں یاداں آندیاں سن. وے بابا مینوں نانکے لے کے چلے آئے، وے بابا مینوں کھلونے لے کے دے گا. لوگوں انہاں دھیاں نال پیار کرے آجے، اے دھیاں چند دناں دیاں مہمان ہوندیاں نے. میاں صاحب نے ترجمہ کیا آپ فرماندے نے دھیاں لئی اے پردیس وے بابل اتے پتران لئی جاگیران اے دکھ سینا اے منہ کو جنا کہنا ہے. لوگو دھیاں دھیاں تقدیران. عرض کی تھی کملی والے بچی میرے نال گلاں کر دی ہے، میں بچی نال بول دئی نہیں. جڑے ویلے جنگل آیا بچی نو دھوپے بٹھا دی تھا، میں بچی دی قبر پہ کھودنا وا. مینوں پسینہ آوندا بچی اپنے دوپٹے نال صاف کر دی. بچی پانی دا گلاس بھر کے پلاندی ہے، نالے کہندی ہے وے بابا بڑے دناں دا تھکیا گھر آیا باقی کم کل کر لواں گے. اج تجربہ کر کے ویکھ لو جڑے ویلے پیو کم تو آوے اے دھیاں سو اے پتر سو جاندے نے. اج بھی دھیاں اپنے پیواں دی راہ اڈیک دیاں نے. ادھر بابا دروازہ کھڑکاوے دھی آکھدی ابو میں جگنی. عرض کی دی کملی والے میں بچی دی قبر تیار کرنا. جڑے ویلے بچی دی قبر تیار ہوئی بچی قبر دے نیڑے آئی، میں بچی نو قبر وچ دھکا مارے. بچی روندی ہے نالے چیخا مار دی ہے. بچی کہندی ہے وے بابا ماری وے بابا میری شکل چنگی نہیں لگ دی، ساری زندگی میں تیرے سامنے نہیں آمانگی. وے بابا ماری نا. عرض کی دی کملی والے میں بچی تے مٹی باندھا رہا. جڑے ویلے بچی دفن ہون دے قریب آئی بچی نے نکے نکے ہاتھ جوڑ لے. عرض کی دی بابلا میں دھیاں تو میرا پیوں ہے، اے نہیں آکھدی مینوں ماری نا. پر بابا جاندی وار دس جاؤ بابا میرا قصور کی. عرض کی دی کملی والے مینوں ترس نہیں آندا. میں بچی تے مٹی باندھا رہا. بچی نے رو کے آسمان وال ویکھیا. عرض کی دی نیلی چھت دے مالکا اینوں تے میرے تے ترس نہیں آندا، پر میں سنیا تیرا آخری نبی آنا ہے جنہیں دھیاں نال بڑا پیار کرنا ہے. وے آن والے جلدی آ جا اے دھیاں مر چلیاں میرے آقا دی اکھاں وچ چھم چھم اتھر. صحابہ کی بار کہن لگے دایا چپ کر جا کیوں پیا نبی نو رولونا. میرے آقا نے فرمایا دایا اس بیٹی دی گل پھر سنا دے جڑی محمد دیاں اڈیکاں کر دی ٹر گئی. یعنی دوسری مرتبہ سنایا حضور نے فرمایا پھر سنا دا. یعنی جب تری بار سنایا نا تھی دی داستان
حضور نے فرمایا سنو دھیاں نال پیار نہ کرنے والے میرے آقا نے دھیاں نو اتنی مقام تے مرتبہ دیتا حضور نے فرمایا جدے گھر ایک یا دو یا تین بچیاں پیدا ہون آپ دی دھیاں دی ایویں پرورش کیتے جس طرح میرے آقا نے آپ دی چون دھیاں دی پرورش کیتی ہے جس طرح سیدہ فاطمہ سیدہ زینب سیدہ کلثوم تے بی بی رقیہ پاک دی پرورش کی تھی ایویں پرورش کر کے پال کے جوان کرے جدو جوان ہو جان انہاں دے اچھے رشتے منتخب کرے میرے آقا نے فرمایا ایک یا دو یا تین بچیاں دا باپ بروز محشر میرے اینا قریب ہوئے گا جویں شہادت دی آ جڑی انگلی نال دی انگلی نال جڑی ہوندی جے نبی پاک نے دھیاں نو جنت دی ٹکٹ بنا دیتا جڑے ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی رب تعالیٰ دی ذات غلام مرتضی غلام مصطفیٰ شرافت علی اور بشارت علی انہاں دے والد محترم دی بخشش و مغفرت فرمائے انہاں بھائیاں نو صبر جمیل عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین